ہائے۔ حضرات محترم، اگوں رانجھا ہتھ جوڑ کے کہندا، تسی جوگ دے او۔ جدوں اوہنے کہیا نا، تساں جٹاں کی جوگ کماونا، تے اگوں رانجھا فخر نال کہندا اے، تسی جوگ دے او تے کرو کرپا، دان کردیاں ڈھل نہ لوڑیے جی۔ تیریاں تیریاں سب گلاں منظور مینوں، ہائے، وچ جوگ دے کون ہن بوڑیے جی۔ تیریاں سب گلاں منظور مینوں، وچ جوگ دے کون ہن بوڑیے جی۔ میں تاں رن گھر بار وسار بیٹھا، میں تاں رن گھر بار وسار بیٹھا، تے مڑ مڑ گرو جی نہ ٹکوریے جی۔ او جیہڑا آس کر کے ڈگے آن دوارے، تے جو اس دا چا نہ توڑیے جی۔ ناتھا اڑک نہیں وگدے او جگ سارے، جے کر نال پیار دے ٹوریے جی۔ لا تقنطوا دی ہو جیہڑا آس رکھے، ہائے، کیوں اس نوں چا پسوریے جی۔ لا تقنطوا دی جیہڑا آس رکھے، کیوں اس نوں چا پسوریے جی۔ تیرے مرشد دے تے تیرے میں صدقے جاواں، ذرا میرے ول ویکھیں۔ صدق بن کے تے جیہڑا، کی بن کے؟ او اصحاب کہف دے کتے نے صدق کیتا، نال چنگیاں دے رتبہ پا گیا۔ صدق بن کے تے او جیہڑا چرن لگے، پار لائیے وچ نہ بوڑیے جی۔ میرے ول ویکھ، وارث شاہ میاں جیندا کوئی نہیں، وارث شاہ میاں جیندا کوئی نہیں، مہر اس توں نہ وچھوڑیے جی۔ اگوں ناتھ کہندا اے، گھوڑا صبر دا، جی بھئی۔ کوڑا صبر دا ذکر دی اوئے واگ دے کے، نفس مارنا کم بہوں چنگیاں دا۔ چھڈ زراں تے حکم فقیر ہونا، ایہہ کم ہے ماہنواں چنگیاں دا۔ نہیں، جدوں چاہ آنی اودوں میں چھڈ دینا اے۔ نہیں، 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 بس آخری شعر پڑھ کے۔ پتہ کی اے؟ اوہ دوسرا کھاتہ فیر سہی، 3 گھنٹے مینوں ہو گئے نیں۔ چاہ توں بعد نہیں میرے کول پڑھیا جانا، تہاڈی مہربانی۔ ایہہ دو شعر سن لو تے فیر سہی۔ کوڑا ذکر دا جوگ دی، میں کناں تک راضی ہاں پیر جی، بلکہ کناں توں اتوں تک۔ تے حالے کنے سال تک تسی راضی کر چھڈ۔ 3 گھنٹے بڑے نیں، دو شعر سن لو تے فیر سہی۔ کوڑا ذکر دا جوگ دی واگ دے کے، نفس مارنا ایہہ کم بہوں چنگیاں دا۔ بابا، اوہناں نوں کہیں صرف 5 منٹ کھلو جان۔ جٹ صاحب، 5 منٹ چاہ کھلار دے۔ 10 منٹ کی ہو گیا یار، کھلو جاؤ۔ اوہ قوال سی نا، 10 سد لئے پیر نے۔ تے جیہڑا وڈا قوال سی، اوہدی اینڈ تے واری سی۔ اوہ رات دے 4 وج گئے تے اتوں پیر صاحب چاہ منگا لئی۔ ہیں؟ تے اوہ قوال نے جدوں واجے تے ہتھ رکھیا نا، تے پیر کہندا، "کھلو جا، چاہ پی لین دے۔" چاہ تھلے رکھ کے تے کہندا قوال نوں، "چل سنا فیر۔" اوہ قوال نے بابا جی جدوں ہتھ رکھیا نا، تے کہندا، "بلھیا کھا کباب، پی شراب، بال ہڈاں دی اگ تے اتوں چاہ پی۔" کی خیال اے؟ صرف 10 منٹ، میں تہاڈے جوڑیاں دا نوکر ہاں، تساں مینوں بڑا راضی کیتا۔ اللہ خیر کرے۔ ایہہ عشق کرن تے تیغ دی دھار کپن، ایہہ کم نہیں بھکھیاں ننگیاں دا۔ ایتھے تھاں نائیں اڑبھنگیاں دا، ایہہ کم ہے سراں توں اوئے لنگیاں دا۔ تیتھوں جوگ کمایا نہ جاوے، میاں فائدہ کی جوگ منگیاں دا۔ جیہڑے مرن سو فقر تھیں ہون واقف، ہائے نہیں کم ایہہ مرن تھیں سنگیاں دا۔ شوق مہر تے صدق یقین باجھوں، او کیا فائدہ ٹکڑیاں منگیاں دا۔ وارث شاہ جو عشق دے رنگ رتے، ایہہ کنڈی آپ ہے رنگ دے رنگیاں دا۔